الأمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بحضور خیر الانام ہدیہ درود و سلام پیش کرو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نور العینین وعلی آلک واصحابک یا جد الحسنین گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام گزشتہ جمعۃ المبارک کے خطاب اندر میں غزوہ احد دا عنوان شروع کیتا سی لیکن طبیعت دی خرابی دی وجہ تو عنوان دے ابتداء اندری گفتگو ختم کرنا پیا لہذا اپنے سمجھدار سامعین دی فرمائش تے میں آج پھر اسی عنوان تے گفتگو کراں گا اور شروع تو کراں گا غزوہ احد سن 3 ہجری ایک روایت کے مطابق ماہ شوال المکرم دیاں 7 راتاں گزر چکیاں سن دوسری روایت کے مطابق 11 راتاں گزر چکیاں سن اور تیسری اور معتبر روایت کے مطابق نصف شعبان یعنی 14 راتاں گزر چکیاں سن اور شوال المکرم دی 15 تاریخ نو غزوہ احد دا واقعہ وقوع پذیر ہویا اس غزوے نو غزوہ احد اس واسطے کیا جاندہ ہے جتھے ایک جنگ ہوئی اس میدان ایک پہاڑ ہے جس پہاڑ دا نام جبل احد ہے اور جبل احد نو احد کیوں کیا جاندہ ہے علماء کہندے ہیں اس واسطے کہ یہ پہاڑ باقی پہاڑاں تو الگ تھلگ اور منفرد نظر آندہ ہے اس پہاڑ کا ایک اور نام ہے ذو عینین 2 اکھاں والا مدینہ شریف تو یہ پہاڑ تقریباً 2 میل دے فاصلے تے واقع ہوئے سیرت حلبیہ والیاں نے لکھے ہے کہ اس پہاڑ میں ایک امتیازی شان یہ بھی حاصل ہے کہ جدوں اللہ دے پیارے پیغمبر حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام اپنے پرا حضرت ہارون پیغمبر علیہ السلام نال لے کے حج کرن واسطے تشریف لے آئے میدان احد کے قریب سن
حج واسطے جا رہے سن تے اتھوں دی گزرے میدان احد وچ سن احد پہاڑ دے دامن وچ حضرت جناب ہارون پیغمبر بیمار ہوئے اور آپ دا وصال ہو گیا حضرت جناب سیدنا موسیٰ علیہ السلام نے حضرت ہارون پیغمبر نو غسل دتا تکفین تو بعد نماز جنازہ پڑھ کے حضرت موسیٰ پیغمبر نے اپنے پرا حضرت ہارون علیہ السلام نو احد پہاڑ دیاں چٹاناں وچ دفن فرمایا اور یاد رہے حضرات اے وہی پہاڑ ہے جدے بارے سرکار دا فرمان اسی کتاب وچ موجود ہے سرکار نے فرمایا ہاذا جبل ہاذا احد جبل من جبال الجنہ لوگو اے احد پہاڑ معمولی پہاڑ نہیں اے جنت دیاں پہاڑاں چو ایک پہاڑ جڑے اور اے وہی پہاڑے جی بارے صحیح بخاری اندر حدیث ملدی ہے ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم هذا جبل احد يحبنا ونحبه او كما قال علیہ الصلوۃ والسلام حسین دے کریم نانا جان نے ارشاد فرمایا لوگو اے احد پہاڑ جے یحبنا کہ ساڈے نال پیار کردا ہے نحبه تے اسی اس پہاڑ نال پیار کرنے ہیں حضرات جنگ احد دا سبب ایسی کہ غزوہ بدر دے اندر اللہ نے مسلمانوں نو عطا فرمائی کامیابی اور بدر دے اندر بہت سارے کافراں نو سرکار دے غلاماں نے قتل کیتا ہن مکے واپس جان والے کافر مسلماناں کولوں اپنے پیاریاں دے قتل دا اور اپنی بے عزتی دا بدلہ لینا چاہتے سن انہاں نے ایک تحریک چلائی کہ چلو بھی مسلمانہ دا مکو کھپیے اس تحریک نو چلان وچ 4 بندیاں نے نمایاں کردار ادا کیتا اور ان 4 دے پیارے جنگ بدر وچ مسلمانہ دے ہتھوں قتل ہوئے سن نمبر ابو سفیان دا بیٹا حنزلہ غلامان مصطفیٰ دے ہتھوں میدان بدر وچ قتل ہویا سی نمبر 2 اکرمہ بن عمر بن ہشام عمر بن ہشام یعنی ابو جہل دا پتر اکرمہ اپنے باپ دے قتل دا بدلہ لینا چاہندا سی ابو جہل نو میدان بدر وچ حضور دے ننھے غلاماں نے ماریا سی نمبر 3 حارث بن ہشام ابو جہل دا عمر بن ہشام دا پرا اے اپنے پرا دا بدلہ لینا چاہندا سی اور نمبر 4 صفوان بن امیہ اے دا باپ امیہ مسلماناں دے ہتھوں میدان بدر وچ قتل ہویا سی اے اپنے بھرا دا انتقام لینا چاہندا سی حضرات انہاں 4 بندیاں نے تحریک چلائی لیکن اللہ دیاں قدرتاں دے وارے وارے جائیے اللہ نے انہاں 4 بندیاں نو اسلام دی توفیق بخشی مصطفیٰ دی غلامی چ قبول کر لیا حضرات انہاں 4 بندیاں نے اسلام قبول کیتا تحریک چلائی اپنی عورتاں نو بہو بیٹیاں نو بیویاں نو ماما نو نال لیا اور مکے دے ایک فرد تک پیغام پہنچایا کہ اپنا اپنا مال پیش کرو تاکہ مسلماناں دا نام اساں صفحہ ہستی تو مٹا سکیے نعوذ باللہ حضرات وہ جڑا قافلہ غزوہ بدر تو پہلا ابو سفیان دی قیادت وچ ملک شام بل گیا سی وہ قافلہ ساحلی رستیاں تو ہندا ہویا واپس مکے وچ پہنچ گیا سی اور او دے وچ ملن والا منافع بطور امانت دار الندوہ وچ محفوظ سی کافراں نے میٹنگ کیتی اور آکھیا کہ جنہ منافع ملے ہے ادھے نال سامان حرب و ضرب خریداں گے اور مدینے وچ رہن والے لوکاں دی اٹ نال اٹ بجا دیاں گے چنانچہ اللہ نے انہاں دا کچا چٹھا قرآن وچ کھولیا اللہ تعالیٰ دا قرآن نقشہ کھچ دے 9واں پارہ سورہ انفال آیت نمبر 36 ان الذین کفروا ينفقون اموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم اللہ فرماندے لوگو اے جڑے لوگ
کافر لوگ نے انہاں نے اپنا مال خرچ کیتا لیسدو عن سبیل اللہ تاکہ لوکاں نو اللہ دے رستے تو گمراہ کر سکن اسلام دے رستیاں تو انہاں نو بھٹکا سکن اللہ فرماندا ہے فسینفقونھا پس اپنا مال خرچ کرن گے اس گندی نیت دے نال لیکن ثم تکون علیہم حسرا انہاں واسطے انہاں دا مال خرچ کرنا پچھتاوا بن جائے گا ثم یغلبون پھر اے مغلوب تے مفتوح تے شکست خوردہ ہون گے کیونکہ لوگوں والذین کفروا الی جہنم یحشرون اللہ تعالی ان کافران جہنم ول اکٹھے کرن والا ہے عالی وقار حضرات ادھروں انہاں نے تیاریاں مکمل کر لیاں 3000 دا لشکر اکٹھا کر لیا مدینے تے حملہ کرن دا پروگرام بنا لیا ادھروں حضرت عباس ابن عبد المطلب یہ میرے نبی دا سگا چچا جڑا مکے والیاں دے سامنے ظاہر نہیں ہویا لیکن ٹڈو محمد عربی نو آخری نبی تسلیم کر چکے آئے غزوہ بدر تو بعد بحالت قید مدینہ شریف کی دھرتی تے حضور دا کلمہ حضور دے معجزات ویکھ کے پڑھ چکے آئے جناب عباس نے سرکار نو خط لکھیا ایلچی نو آکھیا تیناں دناں دے وچ شارٹ کٹ رستیاں تو ہندا ہویا مکہ مشرفہ تو مدینہ منورہ پہنچ جا میرے دل برو محبوب نو میرا محبت نامہ دیا سرکار دو عالم علیہ السلام نو جدوں اطلاع نامہ ملیا سرکار دے صحابی نے سرکار نو پڑھ کے سنایا نبی پاک علیہ السلام دے چچا عباس نے لکھیا سی حضور مسلماناں نو مٹان دا ارادہ لے کے 3000 دا کفار دا لشکر سامان جنگ نال آراستہ ہو کے نال بیبیاں نو لے کے مدینے تے حملہ آور ہون واسطے آ رہے آئے اپنے بچاؤ دی تدبیر کر لو نبیاں دے سردار نے صحابہ نو بلا لیا فرمایا صحابہ صورت احوال اے وے نالے تے مینوں مشورہ دے دو نالے میں اج رات ایک خواب ویکھیا ہے میں تانوں سنانا چاہنا وا میں اس خواب اندر 3 منظر ویکھے نے آؤ میں بھی ترتیب سنانا وا نالے صحابہ میرا خواب سنن تو پہلے ایک گل یاد رکھنا کہ نبی دی اکھ دا ویکھیا خواب جھوٹا نہیں دے ہو سکدا چشمے رسالت دا تکیا ہویا خواب جھوٹا نہیں دے ہوندا اللہ دی طرفوں نبی دی اکھ دے ویکھے ہوئے خواب اندر پیغامات ہوندے نے وہی ہوندی ہے ٹھیک ہے سونیا تساں ارشاد فرماو اساں سماعت پہ کرنے نبیاں دے تاجدار نبیاں دے قافلے دے سلام بولے فرمایا پہلا منظر میں خواب دے اندر اے تکیا ہے کہ ایک گائے ذبح ہوئی ہے آقا دی تعبیر کی ہے فرمایا کہ تعبیر ہے کہ میرے کثیر تعداد اندر صحابہ اس جنگ جو شہید ہو جان گے فرمایا دوسرا منظر میں یہ دیکھا ہے کہ میری تلوار ذوالفقار دی دھار ٹوٹ گئی ہے نبی کریم علیہ السلام کی تلوار دی شان سننا سنن ابن ماجہ شریف کی حدیث مصطفیٰ موجود ہے ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال ان النبی صلی اللہ علیہ وسلم تنفل سیفہ ذوالفقار یوم بدر او کما حضرات عبداللہ ابن عباس روایت کر دینے کہ سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم نے یوم بدر یعنی بدر کی جنگ والے دن حضور نے اپنی تلوار ذوالفقار نو اختیار کی کنج علامہ مفتی عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ اپنی پرشین بک اشعۃ اللمعات فی شرح مشکات دے اندر لکھ دینے کہ میدان بدر وچ ایک کافر دے کولے تلوار سی کافر مر گیا مال غنیمت کے طور تے حضور نبی کریم علیہ السلام کی بارگاہ یہ تلوار پیش کی گئی سرکار نے یہ تلوار پسند کر لی اور اپنے کول رکھ لی ان ذوالفقار تاں کیا جاندا سی دے اندر دند سن جے دے وج جاندی سی دوجا ساہ نہیں سی لیندا نبی کریم علیہ السلام نے اس تلوار نو پسند کیتا پھر موقع آیا کہ نبیاں دے سردار نے اے ہوئی تلوار ذوالفقار اپنے ویر اللہ دے شیر علی نو
تحفہ دے طور تے دے دیتی حضرات گرامی حضرت جناب علی حیدر کرار اسی تلوار ذوالفقار دے نال بہادری دے جوہر دکھاندے رہے حتیٰ کہ بدر دے میدان یا پھر احد دے میدان دی دو روایتاں نے یہ گل ہے کہ حضرت علی اپنی تلوار نال پہ لڑدے سن تے ہاتھ پہ غیبی تو ندائے سروش پہ آندی سی لا سیف الا ذوالفقار لا فتح الا علی لوگو تلواراں وچوں تلوار ذوالفقار نوجواناں وچوں نوجوان حیدر کرار بعد وچان والے لوگاں وچوں کسے سمجھدار شاعر نے اسی ایک فکرے نو الٹا کیتا تے ایدے نال ایک پرشین مصرع جوڑیا عربی تے فارسی دے وچ شعر بنا دیتا شاہ مردان شیر یزدان قوت پروردگار شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میں خواب وچ اپنی اس تلوار ذوالفقار دی دھار کھنڈی ویکھیے عرض کیتا حضور دی تعبیر کیے فرمایا انہی تعبیر ہے کہ میرے اہل بیت پاک وچوں کوئی میرا عزیز از جان پیارا اس جنگ وچ شہید ہوئے گا اور حضور دا خواب سچ ہویا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے اس شہادت اس جنگ وچ جام شہادت نوش فرمایا حضور نے اپنے خواب دا تیسرا منظر بیان کیتا فرمایا صحابہ میں دیکھئے کہ میں ایک مضبوط زرہ وچاں عرض کیتا آقا ایدہ مطلب ایدی تعبیر سرکار نے فرمایا سانو غیبی قدرتی اشارہ ہو رہا ہے کہ مدینے وچوں باہر نہ نکلیو مدینہ ساڈی پناہ گاہ اور ساڈی حفاظت کرے گی یہ زمین جدوں سرکار نے گل کیتی کسی سوچی سمجھی اسکیم اور سازش اور منصوبے دے تحت رئیس المنافقین عبداللہ بن ابی بولیا کہنے لگا ہاں تاریخ گواہ جدوں اسی مدینے چوں باہر نکل کے لڑنے ہیں اساں مفتوح اور مغلوب نہیں حضرات عبداللہ بن ابی نے ہاں وچ ہاں ملائی کسی منصوبے دے تحت سرکار نے فرمایا مدینے چوں باہر نہیں نکلنا چاہیے میرا مشورہ ہے لیکن کچھ جوشیلے صحابہ حضور دے اٹھ کے کھلو گئے عرض کیتا آقا میدان بدر وچ جدوں ساڈے پیر بھائیاں نے تواڈے غلاماں نے کافراں نوں ناکوں چنے چبوائے سن تے سونیا تسی فرمایا سی نا فلا اللہ طلع الى اہل بدر لوگو اللہ نے محبت دی نگاہ نال اہل بدر ول ویکھیا ہے اور انج ارشاد فرمایا اعملوا ما شئتم قد وجبت لکم الجنہ اے بدری صحابہ میرے مصطفیٰ دی نوکرو اے غازیان اسلام اور شہداء کرام آج پر بعد تساں جو مرضی کرو اساں تواڈے تے جنت لازم اور واجب کر دیتی ہے اہل بدر نو سرکار فرماندے نے پروردگار ارشاد فرما رہے ہیں کہ تسی جو مرضی کرو ایک روایت دے الفاظ نے قد غفرت لکم میں توانو معاف کر چھڑیا ہے عالی وقار حضرات صحابہ کرام کہندے نے جوش تے جذبے دے اندر کہندے نے آقا اساں مدینے وچ دبک کے نہیں رہنا آقا اساں حالات دا مقابلہ کران گے تواڈے قدم چوم کے اساں اگوں دی ہو کے کافراں دی جماعت دا استقبال کران گے آقا اگر اسی مدینہ شریف دے اندر دبک کے بیٹھے رہے سانو غزوہ بدر دیاں ہستیاں نو ملن والا ثواب کنج ملے گا آقا اگر اسی مدینے دے اندر بیٹھے رہے او کفار دنیا دار کدرے سانو بزدل نہ سمجھ لیں اساں انہاں دا آمنا سامنا کران گے اساں مدینے دی بستی تو باہر جا کے انہاں نال ٹکراواں گے تے انہاں نو دساں گے محمد دے غلام موت کولوں ڈردے نہیں آقا اسی انہاں نو مدینے تو باہر نکل کے دساں گے غلامان محمد جان تیرے سے نہیں ڈرتے غلامان
غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے سر رہ جائے جاکت جائے وہ پرواہ نہیں کرتے موسم ٹھنڈا ہو گیا ہوں کے چھون کے کہہ دیو سر رہ جائے جاکت جائے وہ پرواہ ایک باری پھر جوش کے جذبے نال جنہیں صحابہ نے کیا ہوئے گا یہ سر رہ جائے جاکت جائے وہ پرواہ حضرات گرامی صحابہ کرام دی تعداد نے جدوں کے مشورہ دیتا نبیوں کے سردار نے ارشاد فرمایا صحابہ ٹھیک ہے اساں مدینے وچوں باہر نکلاں گے مینوں تیار ہو جان دے وہ سرکار اندر گئے پیچھے پیچھے ابو بکر گئے پیچھے پیچھے عمر فاروق گئے نبیوں کے سردار نے زرہ پہنائی سر تے امامہ شریف بنیا جنگی ہتھیار حضور نے جسم تے سجائے نبیوں کے قافلے دا سالار جدوں بن پگ کے باہر آیا صحابہ کرام نے ایک دوسرے نال مشورہ کر کے گل تے غور کر لیا سی قدم چوم کے کہندے نے آقا ساڈی کی جرت و ہمت ہے کہ اسی تواڈے کیتے ہوئے فیصلے تے کوئی مشورہ دئیے آقا ٹھیک ہے یہ نہیں نکلنا مدینے تو باہر اسی نہیں نکلاں گے آقا اسی مدینے وچ رہ کے مقابلہ کراں گے سرکار دے چہرے تے مسکراہٹ رقص کر گئیاں فرمایا صحابہ نہیں ہن تے اسی مدینے تو باہر نکلاں گے کیونکہ اللہ دے کسی نبی نو زیب نہیں دیندا کہ وہ اپنے جسم تے جنگی ہتھیار سجا کے جنگی لباس پہن کے پھر اودوں تک اتار دے وے جدوں تک اللہ او دے ہاتھ تے کامیابی نہ دے دے فرمایا ہن تے جانا پینا ہے آقا ٹھیک ہے تیاریاں شروع ہو گئیاں عالی وقار حضرات 1000 صحابہ تے منافقین دا لشکر اکٹھا ہو گیا سرکار نے منافقاں نو وقت کر کے دوڑایا نہیں اللہ جانے میرے آقا دیاں کی حکمتاں سن اللہ دے دے وچ کی راز سن 300 منافقین 700 صحابہ کرام دا لشکر حضرات گرامی نبیاں دے سردار صفاں سیدھیاں کر رہے ہیں جنگی لشکر ٹرن لگا ہے مدینہ شریف وچوں ایک عورت آئی ہے انگلی دے نال اپنا 6 سال دا بچہ لایا ہویا ہے آ کے حضور نو کہندی ہے آقا اے شہزادہ تواڈے ایک شہید امتی دا بیٹا جے آقا بدر دے میدان وچ شہید ہون والے تیریاں زلفاں تو اپنی جان دا نذرانہ پیش کرن والے سونیا تیرے کو غلام دی بیوہ میں شہید دی بیوہ اے شہید دا شہزادہ ہے ایک عمر 6 سال ہے آقا مومن میدان جہاد وچ نال لے جاؤ نبیاں دے سردار مسکرائے فرمایا کہ 6 سال دا بچہ ہے یہ تیر نہیں چلا سکدا یہ نیزہ نہیں اٹھا سکدا یہ خنجر نہیں سنبھال سکدا قدم چوم کے کہہ رہی ہے آقا تیر چلا نہیں سکدا تیری عزت تو تیر کھا دے سکدا آقا تواڈی عزت تو تیر کھا دے سکدا ہے نیزہ اٹھا نہیں سکدا نیزہ کھا کے جسم چھلنی تے کروا سکدا ہے آقا میری جمع ہوگی عمر دی آقا میرا ساری زندگی کا سرمایہ یہ ہوئی بچہ ہے آقا میرا خامد شہید ہو گیا میرا جوان بھائی بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میرا جوان پتر بھی کوئی نہیں آقا میرے 6 سال کی شہزادے نو نال لے جاؤ کسی بدبخت دا تیر کھا کے تڑپ کے جان دے گا آقا میدان حشر اندر شہیداں دیاں ماواں وچ میں وی کھلوتی نبیاں دے سردار نے اس بچے نو قبول کیتا عالی وقار حضرات سینے تے ہاتھ رکھنا نبیاں دے سردار نے دیکھیا صفاں دے اندر ایک چھوٹا بچہ کھلوتا ہے قد لمبا ہے پر عمر تھوڑی ہے سرکار نے فرمایا کی نام ہے تیرا عرض کیتا آقا میرا نام رافع فرمایا کیدا پتر ہے عرض کیتا آقا تواڈے
صحابی خدیج کا پتر ہوں سرکار نے فرمایا بیٹے تو ہجے چھوٹا ہے واپس چلا جا ماپیاں دی خدمت کر تیرے واسطے اے ہوئی جہاد ہے نبی کریم علیہ السلام دی گل سن کے مسکرا کے کہندا آقا نہیں نہیں مینوں نال لے جاؤ سرکار نے فرمایا تو چھوٹا ہے ایک صحابی اٹھے عرض کیتا آقا رافع بن خدیج نوں نال لے لو کیونکہ میں انہوں چنگی طرح جاننا وا پاویں عمر دا چھوٹا جے پر تیر انداز بڑا سونا جے تیر بڑا چنگا چلاندا جے نبیاں دے سردار نے مسکرا کے فرمایا اچھا رافع بن خدیج نوں نال لے لو حضرات پچھوں ایک ہور اس تو بھی چھوٹا بچہ جہدا نام ہے جندب بن سمرہ اگے ودیا اپنے سوتیلے باپ دی انگلی پکڑ کے کہندا بابا رافع بن خدیج میرے نال تھوڑا جہا بچہ ہے کہ سرکار نے اینوں منتخب کر لیا ہے تساں سفارش کرو سرکار مینوں بھی قبول کر لین حضرت جناب جندب بن سمرہ دا سوتیلا باپ آ کے قدم چوم کے کہندا آقا میرے اس پتر نوں بھی نال لے لو سرکار نے فرمایا کہ اجے چھوٹا ہے سمرہ بن جندب بن سمرہ اگوں مسکرا کے کہندا ہے آقا رافع بن خدیج نوں قبول کیتا جے ایویں تے ایڈائیاں آقا جے آزمانا جے ساڈی قوم دی کشتی کروا لو جیڑا جیت جائے گا نال لے جانا سرکار نے فرمایا ٹھیک ہے دونوں صحابی کشتی پہ کر دینے توجہ نال سننا جندب بن سمرہ کان وچ آ کے رافع بن خدیج دے کہندا ہے ویرا جس نبی دا تو غلام اس نبی دا میں غلام تو ہی صحابی دا پتر میں بھی صحابی دا پتر تو ہی مصطفیٰ دا نوکر میں بھی مصطفیٰ دا نوکر پال لے وے تو ہی سرکار نال جانا چاہنا میں بھی سرکار نال جانا چاہنا تینوں تے مصطفیٰ نے قبول کر لیا تے مصطفیٰ دی زبان چوں جڑی گل نکل جائے سرکار اپنے وعدے دے خلاف نہیں کر دے تیرے نال مصطفیٰ دا وعدہ ہو چکیا تو تے نال جانا ہے ٹھٹ جا مینوں جتا دے سرکار مینوں بھی قبول کر لیں گے تیری عزت جانی نہیں ہو میری بن جانی حضرات گرامی حضرت جندب بن سمرہ نو رافع بن خدیج نے چھاتی تے چڑھا کے اچھا کیتا نگاہ مصطفیٰ نے دوواں نو دیکھ کے پسند کر کے اچھا کر دیتا حضرات لشکر تر پیا توجہ ہے سب دی بورتے نہیں ہو رہے دعا کریا کرو اللہ میں نصیب دے وے انشاءاللہ العزیز میں سونیاں سونیاں گلاں لے کے آوندا رہاں حضرات توجہ کرنا لشکر تریا 1000 سپاہی کچھ گھوڑے کچھ اونٹ کچھ تلواراں کچھ زرہاں کچھ سامان حرب و ضرب اور کچھ اشیاء خرد و نوش لشکر تریا ٹوٹا مقام شوت تے پہنچیا نا عبداللہ بن ابی رئیس المنافقین بٹر گیا کہنے لگا میں تو نہیں اگے جانا 300 سپاہی میرے نال دینے محمد نے میری گل نہیں منی صلی اللہ علیہ وسلم میں اپنے لشکر نو نال لے کے محمد دے نال نہیں جانا میں اتھوں واپس ہون لگا حضرات ایتھے ایسا جملہ بولنا ہے جڑا جملہ سن کے تواڈیاں باواں اپنے آپ کھلو جانیاں نے تساں اپنی کوشش نال باواں نہیں کھلارنیاں انشاءاللہ جملے دے وچ جان ہی انی ہے تے آٹومیٹکلی تواڈے ہاتھ اٹھ جانے نے حضرات گرامی عبداللہ بن ابی منافقاں دا رئیس منافقاں دا سردار کہن لگا میں اپنے 300 سپاہیاں دا لشکر لے کے واپس مدینہ چلنا وا میں نہیں محمد دے نال جانا سرکار دے جوشیلے صحابہ نے انگلیاں دا اشارہ کیتا چل لے چک اپنا سامان موریا بستر میں اپنے 300 منافق نال چل مدینہ شریف واپس چلا جا کہ ایک گل تیرے کنوں کڈ دیویے اج اللہ دے دین نو منافقاں دی لوڑ نہیں محمد دے عاشقاں دی
اج تیرے ورگے منافقاں دی لوڑ نہیں ہو دین خدا دین مصطفیٰ مصطفیٰ دے عاشقاں دی لوڑ ہے حضرات گرامی بنی حارثہ تے بنی سلمہ نبی پاک علیہ السلام دے دیوانیاں دے قبیلے کچھ لوگاں نے انہاں دے پیچھے پیچھے جان دا ارادہ کیتا لیکن اللہ نے انہاں دے قلوب اور اذہان اتے انوار کے تجلیات دیا بارشاں کیتیاں تسکین اور سکینہ دا نزول فرمایا صحابہ واپس آ گئے حضور کے قدماں نال چمٹ کے معافی مانگ لئی اللہ نو پیار آ گیا اللہ نے قرآن وچ نقشہ پیش فرمایا اللہ نے قرآن اندر نقشہ پیش فرما دیتا چوتھا پارہ سورہ آل عمران آیت نمبر 121 اور 122 وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ إِذْ هَمَّتْ طَائِفَتَانِ مِنْكُمْ أَنْ تَفْشَلَا وَاللَّهُ وَلِيُّهُمَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ فرماندہ ہے پیارے محبوب او ویلا یاد کرو غدوت من اہلک جدوں صبح سویرے تسی اپنے گھر وچوں یا گھر والیاں تو باہر نکلے سو حضرات ایتھے لفظ اہل اللہ نے استعمال کیتا اور نبی کریم علیہ السلام نکلے کتھوں سن اٹھاؤ سیرت اور احادیث دیاں کتاباں سرکار میری اماں عائشہ دے حجرے وچوں نکلے سن قرآن کہندا ہے من اہلک قرآن من اہلک کہہ کے بےایماناں دے منہ بند کر کے پیغام دے رہے آئے خبردار لوگو نبی دیاں بیویاں دے خلاف پہنچنا نہ اسی اعلان کرنے محمد دیاں بیویاں اہل بیت محمد نے سرکار یاد کرو او ویلا جدوں تسی اپنے غلاماں نوں نال لے کے انہاں دے مورچیاں تے مقرر کرن واسطے گھروں باہر نکل گئے سو اللہ کریم سنن والا بھی ہے علیم جانن والا بھی ہے وَإِذْ هَمَّتْ طَائِفَتَانِ مِنْكُمْ مَنْ تَفْشَلَا محبوبہ یاد کرو او ویلا جدوں تواڈے وچوں دو گروہ اعلیٰ حضرت نے ترجمہ کیتا دو گروہاں نے ارادہ کیتا نامردی کرن دا واللہ ولیہما اور اللہ انہاں دا مددگار سی اللہ انہاں دا مددگار سی حضرات یہ دو گروہ کون سن میں عرض کر دیتا بنی سلمہ اور بنی حارثہ صحیح بخاری وچ موجود ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے نزلت هذه الآیۃ فینا یہ جڑی آیت اتری ہے نا اس ساڈے متعلق اتری ہے بنی حارثہ اور بنی سلمہ دے بارے کہندے نے مت کوئی سمجھے کہ سانو قرآن دی اس آیت دا نزول برا لگا ہے کہ ساڈی بےزتی ہو گئی ہے کہ اللہ فرماندا ہے ان تفشلا بھئی انہوں نے ارادہ کیتا کہ انہاں مردی کرن کہندے نے نا سانو اس آیت دا نزول اپنے قلب و جان تو ود کے پیارا تے عزیز ہے کیوں کیونکہ جتھے اللہ نے ان تفشلا فرمایا ہے واللہ ولیہما فرما کے ساڈی حمایت نصرت اور امداد دا اعلان بھی فرمایا ہے حضرات گرامی سفر جاری رہا مقام شور تو اگے تریا قافلہ لشکر سرکار دا میدان احد دے اندر لشکر پہنچ گیا تھوڑا دیا مختصر کرنے حضرات گرامی فجر دی نماز دا ویلا نبیاں دے سردار دا لشکر 700 صحابہ دا لشکر میدان احد اندر پہنچے نبی کریم علیہ السلام نے فرمایا این بلال کتھے وے آقا حکم ہوئے غلام حاضر فرمایا احد پہاڑ دی ایک چٹان تے کھلو جا فجر دی اذان دے فجر دی اذان پڑھ دے اللہ اللہ صدقے جاما اقبال کہندے رہ گئی رسم اذان روح بلال نہ رہی رہ گئی رسم اذان روح میرے پسینے کا مول پاؤ آج پھر نہ کدھر طبیعت خراب ہو جائے ساتھ دیا کرو یار رہ گئی رسم اذان روح بلال کہ رہ گئی رسم اذان روح
سرکار نے فرمایا بلال پڑھ دے چٹان تے کھلو کے اذان حضرت جناب بلال حبشی نے اذان فجر پڑھ دیتی حضرات گرامی وضو کیتا گیا صحابہ دے لشکر نے صفاں سیدھیاں کی دیاں نبیاں دے سردار نبیاں دے امام مصلی امامت تے کھلو گئے نماز شروع ہو گئی حضرات میں جتنا تے غلط نہیں ہوئے گا اس صبح نو اپنی زندگی دی آخری صبح سمجھ کے میرے مصطفیٰ تے صحابہ نے کی جڑی نماز پڑھی ہوئے گی اس نماز دا انہ سجدیاں دا لطف یا صحابہ دیاں جبینہ جانن یا احد میدان دی زمین جانے یا مسجود العالمین جانے حضرات اس نماز دا کیف ان سجدیاں دا لطف لفظاں وچ بیان نہیں ہو سکتا نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں نماز اچھی روزہ اچھا زکوٰۃ اچھی حج اچھا مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا میں جب تک کٹ مروں گا آ جائے فتح کی عزت پر خدا شاہد ہے میرا کامل ایمان ہو نہیں سکتا نماز عشق ادا ہوتی ہے تلواروں حضرات گرامی نماز ادا کیتی گئی دن دے اجالے نمودار ہونے شروع ہو گئے سورج نے اک کھول لی اور میدان احد دے اندر صف آرائی ہو گئی حضرات ایک پاسے کافران دا لشکر ایک پاسے مسلمانان دا لشکر ایک پاسے شیطان دے پیروکار نے ایک پاسے رحمان دے پیروکار نے ایک پاسے اپنے آپ کو فرزانے سمجھن والے نے ایک پاسے مصطفیٰ دے پروانے سمجھن والے نے حضرات علی وقار نبیاں دے سردار نے صفاں سیدھیاں کیتیاں سرکار نے اپنی تلوار ذوالفقار لہرائی فرمایا صحابہ تہاڈے چوں کیڑا بندہ ہے جڑا میرے کولوں ایک تلوار لینا چاہے لیکن اس تلوار دے حق نال لوے حضرت ابو دجانہ حضور دے صحابی اٹھ کے کھلو گئے عرض کیتا حضور وضاحت کرو اس تلوار دا حق کی ہے فرمایا اس تلوار دا حق اے وے اس تلوار ذوالفقار نال کافراں تے مشرکاں نال دشمنان خدا نال اعداء مصطفیٰ نال اینک لڑیا جائے اینک لڑیا جائے اینک لڑیا جائے یہ تلوار دوری ہو جائے عرض کیتا آقا پھر اس تلوار نو ادھے حق دے نال میں لینا چاہنا وا سرکار نے ابو دجانہ نو یہ تلوار عطا کر دیتی حضرت ابو دجانہ نے اپنا لال رنگ دا کپڑا کڈیا کڈ کے امامہ شریف دے طور تے سر تے لپیٹ لیا تے صحابہ کہندے نے حضرت ابو دجانہ دے کول جڑا لال کپڑا سی نا جدوں اینو کڈ کے پگڑی دے طور تے سر تے لپیٹ لیندے سن صحابہ کہندے سن اسی سمجھ جاندے سن اج یا ابو دجانہ ہے نہیں یا ابو دجانہ دا دشمن ہے یا مد مقابل کوئی نہیں حضرت جناب ابو دجانہ آکڑ کے ٹر رہے نے سرکار نے دیکھیا تے مسکرا پہ فرمایا لوگوں ویسے آکڑ کے ٹرنا اللہ نو پسند نہیں پر ابو دجانہ دا او کافراں تے بے ایماناں تے روب طاری کرن واسطے آکڑ کے ٹرنا رب دی ذات نو بڑا چنگا لگا جے حضرات پھر حضرت ابو دجانہ نے حضور دی تلوار دا حق کنج ادا کیتا جدھر نو جاندے نے مولی تے گاجر دی طرح دشمناں نو کٹی جاندے نے حضرات ایک نقاب پوش آپ دے سامنے آ گیا نقاب پوش نو گرایا تلوار دا وار کرن لگے ہوا دا جھونکا آیا نقاب پوش دے منہ تو نقاب ہٹ گیا حضرت ابو دجانہ نے دیکھیا یہ کوئی مرد نہیں بلکہ بی بی ہے حضرت ابو دجانہ نے تلوار پیچھے کر لی دو قدم پیچھے ہٹ کے کھلو گئے اسے مسلمان نے آواز دی ابو دجانہ مار تلوار اس بی بی دا سر قلم کر دے ابو دجانہ رو کے کہندے نے ایک نہتی خاتون تے محمد دی تلوار چوک دیاں شرم آؤندی ہے
حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ نے حضور دی تلوار دا حق ادا کیتا اور حضور دی سیکیورٹی تے مامور سن ڈھال بن گئے جیڑا تیر آوندا ہے حضرت ابو دجانہ رضی اللہ تعالی عنہ دی کمر وچ پیوست ہو جاندا ہے حضور تے جیڑا خنجر چلدا ہے پہلے حضرت ابو دجانہ تک پہنچدا ہے آپ نے اسی طرح شہادت کا پیالہ پیتا انا للہ و انا الیہ راجعون حضرت گل دور نکل گئی جنگ دا اعلان ہو گیا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا جھنڈا پکڑا دیتا مشرکان نے اپنے علمدار نو اپنا جھنڈا پکڑا دیتا سرکار نے جنگ احد دا جھنڈا ایک روایت کے مطابق حضرت مصعب بن عمیر کو عطا فرمایا اور حدیث دیاں کتاباں وچ موجود ہے حضرت مصعب بن عمیر دا حلیہ سرکار نال بڑا رلدا سی اور دوروں کھلوتیاں لوگ سمجھتے سن سرکار کھلوتے نے قد کاٹ کھڈا ملدا سی لیکن دوسری روایت ہے سرکار نے 3 جھنڈے عطا فرمائے مل کے بولو کتنے جھنڈے ایک باری پھر بولو کتنے جھنڈے 3 سرکار نے فرمایا اسید بن حذیر کتھے وے آقا نوکر حاضر ہے فرمایا قبیلہ اوس دا جھنڈا تیرے حوالے فرمایا حباب بن منذر کتھے وے آقا حاضر ہیں فرمایا قبیلہ خزرج دا جھنڈا تیرے حوالے سرکار نے فرمایا میرا ویر اللہ دا شیر علی کتھے وے آقا میں بھی حاضر ہوں فرمایا مہاجرین دا جھنڈا تیرے حوالے لیکن تیسری روایت ہے حضرت علی کولوں جھنڈا لے کے سرکار نے مصعب بن عمیر نو دتا سی جھنڈے عطا کر دتے گئے حضرات گرامی ہن جنگ شروع ہوئی کافراں دا علم بردار سب تو پہلے میدان احد دے اندر میدان جنگ دے اندر اتریا ایدا نام سی طلحہ بن ابی طلحہ جھنڈا لے کے چھال مار کے میدان احد وچ آیا کہندا ہے مسلمانوں تسی تے کہندے ہو اپنے نبی دی عزت تو مرانے شہید ہو جاواں گے جنت ملے گی آؤ نہ پھر جنت تواڈے انتظار اندر ہے مولا علی نے چومے سرکار دے قدم سنبھالی ذوالفقار ماری چھال طلحہ بن ابی طلحہ کے سامنے آنے کہنے نے اے بےمانہ مصطفیٰ دے نوکراں نوں تانے مارن والیا بلا شبہ جنت ہے ہی ساڈی ہے دوزخ تواڈا مقدر تواڈے انتظار وچ آپ نے ماری تلوار اوے جس ہاتھ وچ جھنڈا پھڑیا ہے ہاتھ تن تو جدا کر کے پرا سنیا فرمایا تو جاندا نہیں تیرے مقابلے وچ محمد دا ویر تے خدا دا شیر ہے حضرات گرامی مشرکان دا جھنڈا جدوں تھلے گر گیا عثمان بن ابی طلحہ اگے ودیا انہیں اگے جا کے جھنڈا اٹھا کے اپنے ہاتھ وچ پھڑ لیا اللہ دا شیر امیر حمزہ دے مقابلے وچ آیا مار کے پراں سٹیا دوویں ہاتھ بھی کٹ دتے بازو بھی کٹ دتے تیسرا بندہ ابو سعد بن ابی طلحہ اگے ودیا اگے ود کے جا کے جلدی نال مشرکان دا علم پھڑ لیا حضرت سعد بن ابی وقاص اگے ودے تے اینوں مار دتا حضرات عام جنگ شروع ہو گئی صحیح بخاری وچ موجود ہے حضرت سعد بن ابی وقاص حضور دی سیکیورٹی تے مامور نے آپ تیر پھڑ کے چلاندے نے پیچھے سرکار جلوہ فرمانے سرکار ترکش وچوں تیر چکدے نے سعد بن ابی وقاص نو کھلاندے نے جملے تے غور کرنا جے تے سرکار مسکرا کے کہندے نے نوجواناں ارمی فدا کا ابی و امی چلا چلا تیر تیرے تو میری ماں بھی صدقے میرا باپ حضرات گرامی بلا شبہ حضور دے ماپیاں تو ساری کائنات دیاں عزتاں قربان کیتیاں جا سکدیاں نے پر اے عرب لوگاں دے شعار تے عادت سی جدوں کسے نوں پیار کردے سن اونوں کہندے سن تیرے تو میرا ماں باپ صدقے سرکار نے محاورہ بولیا عالی وقار حضرات حضرت جناب سعد بن ابی وقاص حضور کولوں تیر لئی جاندے نے تے چلائی جاندے نے ہن توجہ تے پیار نال سننا عام جنگ شروع ہو گئی میں صحیح بخاری شریف کتاب المغازی وچوں ایک اقتباس پڑھن لگا حضور دا ایک صحابی ہاتھ وچ کھجوراں دا گچھا پھڑیا ہویا ہے توڑ توڑ کے کھجوراں کھائی جاندا ہے اچانک سرکار دے سامنے آ گیا صحابی دے جملے تے غور کرنا میں قصے کہانیاں سنان دا عادی نے صحیح بخاری پڑھن لگا آ کے قدم چوم کے کہندا ہے آقا
ارائیک ان قتلتو فأین آنا، کیا تسی تک رہے ہو کہ جے میں تہاڈی عزت دی خاطر لڑدا لڑدا مر جاواں فأین آنا تے میں کتھے جاواں گا، میں جنت وچ جاواں گا تے دوزخ وچ جاواں گا۔ مولویو جھگڑے چھڑ دیو، سرکار دے علم تے بحث تے مباحثے چھڑ دیو۔ اوے بخاری دی حدیث دسدی ہے صحابہ دا اے عقیدہ سی کون جنتی ہے کون دوزخی ہے، آمینہ دا چن ساریاں نوں جاندا، آمینہ دا چن ساریاں نوں جاندا ہے۔ ہاتھ بن کے کہندا ہے صحابی این انا، آقا میں کتھے جاواں گا، مصطفیٰ دے کریائے رحمت وچ کرم دی چھال لائی تعالی پھر جنت۔ مصطفیٰ نے مسکرا کے فرمایا اوے ہوئے ساڈا غلام جاویں جہنم دی اگ اندر، اساں تینوں ضمانت دینے آ کہ ساڈی نموز دی حفاظت کردیاں کردیاں دشمناں دے لرگے وچ جا کے مر گیا، سمجھ لے جنت وچ وڑ گیا، سمجھ لے جنت وچ وڑ گیا۔ بخاری دس دیئے نتیجہ صحابی کی کر گئے، القا تمرات فی جلہ، ہاتھ وچ پھڑیاں ہویاں کھجوراں تے کھجوراں دے کچھ چک کے پرا ماریا تے دوڑیا، ثم قاتل حتی قتل، حضور دی عزت دی خاطر لڑیا، اینا لڑیا اینا لڑیا، جان مصطفیٰ واسطے وار کیتی تے دنیا والیاں نوں دس گیا کریے مدنی تو جان نثار کریے کریے، باہر والے بھی بولو اوپر والے بھی بولو کریے کریے مدنی تو جان نثار کریے، مدنی تو جان نثار، راضی ہو بے گا پردے گا، راضی گا راضی ہو بے گا حضرات گرامی، سیرت دی معروف کتاب المواہب اللدنیہ، یہ کتاب علامہ قسطلانی دی عربی زبان وچ لکھی ہوئی ہے۔ یہ دے اندروں ایک گل پڑھن لگا، توجہ تے پیار نال سننا، انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا۔ نبی کریم دا ایک دیوانہ جدا نام ہے عبداللہ بن جہش، دوڑیا دوڑیا حضور دے کول آیا، عرض کیتا آقا تہاڈی عزت دی خاطر پیا لڑنا وا، لڑدیاں لڑدیاں تلوار ٹوٹ گئی ہے، سرکار دے قریب ایک کھجور دا چھکا ٹہنا پیا ہویا ہے، سرکار نے توڑیا ہویا وہ ٹہنا، وہ ٹہنی چک کے سرکار نے عبداللہ بن جہش دے ہاتھ وچ پھڑائی، عبداللہ بن جہش نے سکی کھجور دی سوٹی پھڑی، جدوں پھڑ کے فضا وچ لہرائے، دیکھن والے کہندے نے اللہ کی قسم جدوں سرکار نے سوٹی چکی سی تے سوٹی سی، جدوں عبداللہ بن جہش نے لہرائی تیکھی تلوار اللہ یاد رہے حضرات غزوہ بدر وچ حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی سرکار نے ایک سوٹی عطا کی سی، وہ تلوار بن گئی سی، او دا نام سی آن، تلوار دا نام، اور اے جڑی عبداللہ بن جہش والی تلوار دا نام سی ارجون، اور بعد وچ نسل در نسل چل دی رہی، حضرت عبداللہ بن جہش دی نسل وچ چل دی رہی، صرف میدان بدر وچ تلوار دی صورت نہیں رہی، بعد وچ بھی تلوار دی حیثیت نال انہاں دی نسلاں تک چل دی رہی۔ معتصم باللہ نے یہ تلوار بغداد وچ 2000 دینار دی فروخت کی تھی۔ عالی وقار حضرات، اسی کتاب چو ایک اور روایت پڑھا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ایک غلام جدا نام کلثوم بن حسین رضی اللہ تعالی عنہ، غالباً تساں زندگی وچ پہلی مرتبہ گل سنن لگے پڑھن لگا، مل کے بولیے سبحان اللہ۔ حضرت کلثوم بن حسین رضی اللہ تعالی عنہ لڑدے پہلے لڑدیاں ہوا دے دوش تے تیر آیا، تیر بڑا بڑا سی، تیر دا پھل بڑا بڑا سی، سینے وچ پیوست ہو گیا، پچھلا حصہ حضرت کلثوم بن حسین نے پکڑیا، زور لا کے کھچیا، خون دا فوارہ اگل پیا، حضرت کلثوم بن حسین دوڑے تے حضور دی
خدمت انور وچ حاضر ہوئے تے ہاتھ جوڑ کے کہتے ہیں بڑی مشکل میں ہے تم کو پکارا یا رسول اللہ بڑی مشکل کو پکارا اور میں طبیعت دی خرابی دے باوجود حضور دی عزت واسطے زور پہ لانا وا تے تسی ٹھیک ٹھاک بیٹھے ہو تواڈیاں اپنیاں موجاں نے بڑی مشکل میں ہے تم کو پکارا بڑی مشکل بڑی مشکل میں ہے تم کو پکارا بڑی مشکل میں ہے تم کو پکارا یا رسول سہاروں کا سہارا ہائے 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 ایک باری پھر مل کے کہہ رہے ہیں تم ہی ہو بے سہارا میں کرنا تک راضی میں کرنا تک راضی تم ہی ہو بے سہاروں کا سہارا لیلا تم ہی ہو بے سہارا توجہ نل سننا ذرا کلثوم بن حسین سینے دے پھٹ دے نال حضور دی بارگاہ وچ حاضر نے میرے نبی نے پوچھیا کیویں آیا ہے عرض کیتا آقا تہاڈی ناموس دی خاطر پہ اللہ ایک مہیر میں تیر ماریا جے آقا میرے سینے وچ مورا ہو گیا ہے میرے نبی نے فرمایا بدن منی کلثوم میرے نزدیک آ جا حضرت کلثوم بن حسین سرکار دے قریب آ گئے مصطفیٰ نے پائی منہ وچ انگلی لایا لوا پہ دہن انگلی اٹھے حضرت کلثوم بن حسین نے زخم دے منہ پہ لگایا صحابہ کہندے نے اسی اپنی ویکھیا ایک سیکنڈ دے اندر زخم دا نشان نہیں کلثوم نو پوچھیا کلثوم کہندا ہے جے زخم نہیں تے درد بھی کوئی نہیں بلکہ یار وقت تھوڑا پہ گلنا بودھیا نبی پاک علیہ السلام نے ایک اور صحابی دی داستانے غم سنان لگا علامہ ابن عساکر دی تاریخ مدینہ کی دمشق اندر موجود ہے اور کچھ میں ایک دو گلاں اور کتاباں چوں میں ملا کے پوری گل سناواں گا نبیاں دے سردار دا ایک غلام کے نام قتادہ بن نعمان حضور دی عزت واسطے پہ لگدا ہے ہوا دے دوست تیر آیا تیزی نال کے اکھ وچ پیوست ہو گیا قتادہ بن نعمان نے تیر پھڑ کے کھچیا اور جب تیر باہر آیا تیر دے پھل دے نال اکھ دا ڈیلا بھی باہر آ گیا توجہ کری ذرا اکھ دا ڈیلا ہاتھ تے رکھ کے حضرت جناب سیدنا قتادہ بن نعمان مصطفیٰ دے حضور حاضر ہو گئے عرض کرتے نے ہاتھ جوڑ کے آقا نہ دکھڑے سنایا بن دیئے نہ نیر بگایا بن دیئے اللہ دے سونے محبوبہ گل تیرے بنایا گل تیرے بنایا کر دیئے فرمایا قتادہ کی جایا ہے آقا تیر دم پھل تیری آوری دے وچ لگا میرا ڈیلا چو گیا جے مطلی تیرا پہ لے آیا با مصطفیٰ بھی رحمت کرم دی موج وچ سن مسکرا کے فرمایا قتادہ ایک باری سوچ لے اکھ لینیوں کہ جنت لے اکھ لینی ہو کہ جنت لینی ہو اکھ لینی ہو کہ جنت لینی ہو غلام بھی تیرے میرے ورگا تے نہیں سی نا حضور دی جتیاں سیدیاں کرن والا سی حضور دے قدماں وچ بہن دا شرف لین والا سی اگوں ہاتھ بن کے کہنا آقا اکھ میری مرضی نال دے دے وہ جنت اپنی مرضی نال آقا اکھ میرے کہڑ کے دے دے وہ
جنت اپنی مرضی نال دے دیو آقا میں اکھتا منگنا وا میری بیوی مینوں بڑی عزیز ہے آقا ماں نال مرن چیڑ دی قسم کھادیاں نے میرے نکاح وچ آقا میں اودے نال بڑا پیار کرنا وا اگرچہ مینوں چھڈے گی نہیں پر اس حالت وچ ویکھے گی اودا دل ٹوٹے گا آقا میں اودا محبوب شوہر آقا ایک اکھ نکل جاوے بندہ بد شکل وکھدا ہے آقا کرم فرماؤ سرکار نے فرمایا قریب آ جا قطادہ قریب آئے مصطفیٰ نے پائی نبوت والی انگلی منہ کے اندر لایا لعاب کے ٹہنے نبوت حضرت جناب قطادہ دی اکھ وچ لعاب لگا کے کیلا چکیا تلی وچوں رکھیا ہاتھ میں شراب اندر فرمایا قطادہ ہن سنا عرض کر گیا اللہ دی قسم لے لو ایسا ہاتھ وچوں تھوڑا بھی سنا دے دے وچوں بہت بلکہ حضرات گرامی نبی کریم علیہ السلام نے کسی غلام کا بیٹا نعمان بن قطادہ بن نعمان دادے دے نام دے دا نام رکھیا گیا ملا علی قاری دی شرح الشفاء اندر گل موجودی میں گل نہیں سنا کے چلا نبیاں دے سردار دا اے نوکر حضرت جناب نعمان بن قطادہ قطادہ دا پتر اسے بندے دا پتر اینو کسی نے پوچھنا نہ تو کون ہے تیرا تعارف کی ہے تے سینہ چوڑا کر کے کہنا ہوش نال گل کریو میں اس قطادہ دا پتر ہاں جنہوں مصطفیٰ نے میدان احد وچ اکھ تے لعاب لا کے تندرست فرمایا دے تائیں تے میں لکھیا لاچاران دعا ملے بیماران شفا ملے لاچاران بار والے مٹی دے باوے بن کے پتھر دے بت بن کے بیٹھے نے کدی تانوں ہاشمی یاد آئے گا پھر روو گے پر سیانے کہندے نے پھل موسم دا تے گل ویلے لاچاران دعا ملے بیماران شفا چراغے بکھے زیبا لے کہ سید ظہیر احمد ہاشمی نو لبن نکلو گے ٹوبے والے ہو لیکن مرے بندے کدی واپس نہیں جے آگے پھر قبراں تے چادراں چڑھائیاں جاندیاں نے لاچاران دعا ملے بیماران لاچاران دعا شفا ملتی میرے سرکار دے کرتوں ہے ہر دکھ دی دوا ملتی میرے سرکار تو ہے ہر حضرات گرامی میرے نبی پاک علیہ السلام تے مشرکاں نے حملہ کر دیتا گل کتھوں پڑھن لگا سیرت ابن ہشام وچوں پڑھ کے سنانے لگا مشرکاں نے حملہ کر دیتا میرے نبی نے صحابہ ول منہ کیتا فرمایا صحابیو تواڈے وچوں کون ہے جڑا محمد دے جسم دی حفاظت کر کے اللہ کول جنت لینا حضرت جناب زیاد بن سمن رضی اللہ تعالیٰ عنہ کے وڈے نال 5 انصاری صحابہ نو لے آئے حضرات گرامی مشرکاں نال گتھن گتھا اسی مٹ بھیڑ دے اندر مشرک چونکہ تعداد وچ بہت سن 5 انصاری صحابہ نے جام شہادت نوش کر لیا حضرت زیاد بن سمن بھی زخم ہو کے زخماں نال چور ہو کے ڈگ پئے حضرات گرامی ایک روایت ہے حضرت زیاد بن سمن نو کسی نے کہا آخری سامان لے رہے ہیں تیری کوئی آخری خواہش ہوئے تے دس دے حضرت زیاد بن سمن نے ٹھنڈا سا بھریا فرمایا کہ مجھے دینا چاہنا ہے مینوں موڈیاں تے چک لے محمد دے قدماں تک لے مصطفیٰ دے پیروں تک لے جا کیونکہ میں جانا وا میں جانا فرید سپرد کراں اکھاں دے سامنے
مصطفیٰ دا چہرہ ہوئے لیکن سیرت ابن ہشام دے لفظیں نبیوں دے سردار صلی اللہ علیہ وسلم لو مسلمانوں دے ایک گروہ نے حملہ کر کے مشرکاں نوں بجا دیتا حضور نے اپنی حفاظت وچ لے لیا سرکار نے فرمایا صحابہ او ایک میرا غلام پیا کر بجائے زخم زخم زخمان چور زخمان چور زخمی بھائی بیٹھے لے دیا ہویا ہے آقا فرمایا میرا غلام زیاد بن سکنین میرے کو لے آؤ صحابہ کہتا کہ چک کے لے آگا سیرت ابن ہشام وچ موجود ہے نبیاں دے سردار نے حضرت زیاد بن سکن دے چہرے نوں اپنے ہتھاں وچ لے آؤ ہتھاں وچ لے کے اپنے پیراں تے رکھ لیا کہ حضور نوں تکدیاں حضرت زیاد بن سکن دی روح پرواز کر گئی آخری ویلے محمد دی زیادت ہو گئے آخری ویلے آخری ویلے محمد دی نجم کی اے خدا آرزو ہے یہی عاشق زار کی آبرو ہے یہی آخری وقت سر ان کے قدموں میں ہو دید ہوتی رہے دم نکلتا رہے آخری ویلے محمد دی اور جڑے چوپ بیٹھے ہو اللہ توانوں میں میرے محمد کا دیدار نصیب کرے پھر جھوم جھوم کے ہاشمی کا کلام پڑھیا کرو آخری ویلے محمد دی آخری ویلے محمد دی زیارت ہو گئے جان قدماں وچ جاوے تے مزہ آ جاوے جان قدماں وچ جاوے تے وید ماہی تاریخی آواز چاہیے انہوں تاریخی آواز چاہے والے آنی خواب وچ سونا وید ماہی جے کراوے تے قبر وچ سونے میں سنے آئے زہیروں آئے قبر وچ سونے قبر وچ سونے قبر وچ سونے قبر وچ سونے میں سنے آئے زہیروں آئے قبر وچ سونے میں سنے آئے زہیروں نال سینے دے اولاوے دے وے نال سینے حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 50 تیر انداز صحابہ دی ڈیوٹی حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالی عنہ دی قیادت وچ ایک درے تے لگائی سی بخاری شریف وچ موجود ہے حضور نے فرمایا سی صحابہ اگرچہ اسی جنگ جیت جائیے یا ہار جائیے اگرچہ ساڑھے جسمانو پرندے اچک کے لے جان تو اس جگہ تو اس درے تو ہلنا نہیں تا وقتے کہ میں دوسرا حکم دیں حضرات جدو مسلمان جنگ جتدی نظر آ رہے سے یہ 50 تیر اندازہ نے دیکھیا مشرک دوڑ پہ نے واپس پچھے مسلمانوں نے اللہ نے کامیابی دیتی ہے انہاں وچ اختلاف پیدا ہو گیا دو گروہ بن گئے ایک گروہ نے آکھیا کہ چلو مال غنیمت لوٹ لئیے دوسرے گروہ نے آکھیا نہ
جدوں تک سرکار نے نہیں کہنا اسی اتوں ہلنا نہیں. وہ پہلے گروہ نے آخیا بھی سرکار نے تو ادوں تک ہی فرمایا سی جدوں تک جنگ جاری ہے. جنگ چونکہ ختم ہوگی مشرک تے گئے نے دوڑ لہذا چلو مال غنیمت لوٹ لئیے. اختلاف پیدا ہو گیا. حضرات اے میدان جہاد دے اندر آئے. احد میدان دے اندر درہ خالی ہویا. خالد بن ولید اجے ایمان نہیں سی لے آیا جانا. اے مشرکان دے نال سی بڑا سیاںا بندہ سی. حضرت خالد بن ولید اس وقت کافراں دے نال آئے سن. انہاں دے کمانڈر سن. انہاں نے اپنے گروہ نو نال لے کے اس درے تے حملہ کیتا جدے نتیجے چ مسلماناں چوں کئی بندے شہید ہو گئے. اور ایک روایت یہ ہے کہ شیطان نے چال چلی مسلماناں نو آپس وچ لڑا دیتا جدے نتیجے وچ بہت سارے مسلماناں نو جام شہادت نوش کرنا پیا. حضرات گرامی نبی پاک صلی اللہ علیہ وسلم جس جگہ تے موجود سن مسلمان اتنے چھوٹے چھوٹے گڑھے کھودے سن اس واسطے کہ بوقت ضرورت کم آ سکن. اتنے کوئی پتے شتے پائے سن ٹہنیاں ٹونیاں رکھیاں سن درختاں دیاں. ایک کمینے نے آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو دھکا ماریا. حضور اس ٹوئے دے وچ جا ڈگے. ایک اور بدبخت نے آ کے حضور نو وڈا سارا پتھر ماریا. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جڑی لوہے دی ٹوپی پائی سی او دا حلقہ حضور دے رخسار رسالت وچ چب گیا کھب گیا. حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گستاخاں نو اللہ نشان عبرت کنج بناوندا ہے اور نشانہ عبرت کنج بناوندا ہے. المواہب اللدنیہ دے اندر موجود ہے وہ بندہ جن نے حضور نو دھکا دتا سی. ایک بارہ سنگا جنگلی بارہ سنگا نے تے حملہ کیتا اور سنگ مار مار کے اس موقع تے ٹکڑے ٹکڑے کر دیتا. اور وہ بندہ جن نے حضور نو پتھر ماریا سی جدے نتیجے وچ ایک روایت دے مطابق حضور دے 4 دندان مبارک اور دوسری روایت دے مطابق حضور دے 2 دندان شریف شہید ہو گئے سن. کہندے نے اے حضرت سعد بن ابی وقاص دا سگا بھرا سی. عتبہ بن ابی وقاص سعد بن ابی وقاص تلوار لے کے لب دے رہے میدان احد وچ میرا بھرا ملے میں انہوں واصل جہنم کر کے محبت دے نویں باب رقم کر دیں گا. لیکن ربا نے قدرت منظور سی یہ زندہ رہا. یہ نسل اگے چلی. کہندے نے یہ اولاد وچ جڑا بچہ پیدا ہوندا سی جدوں وڈا ہوندا سی او سارے دند صحیح ہوندے سن پر اگلے 4 دند اگدے ہی نہیں سن. اور دے منہ وچوں تا زندگی بو آندی رہندی سی. اللہ نے انتقام لیا انہاں گستاخان رسول کولوں. حضرات یہ تے سی نا گستاخاں دا انجام تے ہن عاشقاں دا انعام بھی سنیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام ابو عبیدہ دوڑ کے آیا. اپنے دنداں دے نال حضور دے رخسار وچ کھبے ہوئے لوہے دے ٹوپی دے حلقے نو کھچیا. ابو عبیدہ دے 2 دند ٹوٹ گئے. مدارج النبوت وچ موجود ہے حضور دا ایک غلام مالک بن سنان اونے جدوں ویکھیا نا سرکار دے ہونٹاں چوں رخساراں چوں خون بہ نکلے آئے دوڑیا اپنے ہونٹ حضور دے چہرے دے قریب کیتے سرکار دا خون پینا شروع کر دیتا. میں نہیں کہتا مدارج وچ موجود ہے دیگر کتب سیر وچ موجود ہے. نبی پاک علیہ السلام نے ویکھیا کمزور آواز نال سرکار نے مسکرا کے فرمایا میرے غلام اگرچہ خون پینا حرام ہے پر تو نبوت دے خون دا احترام کیتا ہے. جامع ضمانت تے بشارت دینا جس بندے دے خون وچ خون مصطفیٰ شامل ہو گیا جہنم دی اگ نوں سارنا تے کی چھو نہیں سکدی. عالی وقار حضرات اے تیسی کتاباں دیاں گلاں ہن ایک گل عاشقاں دی بھی کر دیواں معرفت دی گل. کئیاں نوں اے گل سمجھ وچ آنی ہے کئیاں دے سراں تو ٹپ جانی ہے. علامہ معین واعظ کاشفی الحربی دی کتاب معارف النبوت وچ موجود ہے. اے معرفت بھری گل لکھ دے نے کہندے نے جدوں حضور زخمی ہوئے نبیاں دے سردار دی بارگاہ وچ فرشتیاں دا سید جبریل امین آ گیا آ کے اپنے نوری پر حضور دے تھلے بچھا دتے اپنے پرانو حضور دے لہو وچ رنگین کر لیا. سرکار نے فرمایا کیوں کہندا آقا تاڈے لہو دی بوند بھی اگر زمین تے ڈگ پے قیامت تک پھر زمین تے سبزہ نہیں دے اگنا. جبریل عرض کردا آقا جڑے تیرے دندان مبارک شہید ہو گئے یہ دندان مینوں دے دیو. سرکار نے فرمایا تم کی کرنے نے آخر میں اپنے محبوب دی یادگار سمجھ کے اپنے محبوب دا تبرک سمجھ کے رکھنے نے. ہن معرفت دی گل ہر بندے نو سمجھ نہیں آنی جنوں عشق دی چوٹ لگی ہے اس بندے نو یہ گل سمجھ وچ آنی ہے. ملا کاشفی لکھدے نے نبیاں دے سردار نے فرمایا جبریل اے دندان میں اپنے
تسی کی کرنے نے فرمایا قیامت دے جدو میری امت اپنے عملہ میں سبب پھنس جائے گی میں اپنی امت دے واسطے دعا منگا گا مولا میری امت نے کرم فرما رب کریم کا قہر جوش بچا کے آکھے گا محبوبہ تیری امت نے میرے حکم توڑے نے میں اپنے ٹوٹے ہوئے دند پیش کر کے کہاں گا مولا کہ میرے عاشقاں نے میری امت نے تیرے حکم توڑے نے تیرے بندیاں نے میرے دند تیرے بندیاں نے میرے دند توڑے گے پر مولا ایک کرنے میں تیرے قصورواراں دی میں اپنے قصورواراں نوں معاف کر دینا تو اپنے قصورواراں نوں معاف کر دے مولا میں تیرے بندیاں نوں معاف کر دتا ہی تے تیرا بہتا حق بندا ہے تو میرے امتیاں نوں معاف کرے کیونکہ تو تے محمد دا بھی خدا ہے نا صلی اللہ علیہ وسلم اپنے دل سے لگایا ہے گناہگاروں کو اپنے دل سے لگایا ہے گناہگاروں کو آپ ہوتے نہ تو پھر کون ہمارا ہوتا آپ ہوتے نہ تو پھر کون حضرات گرامی نبی کریم علیہ السلام دی شہادت دی افواہ شیطان نے اڑا دیتی بعض روایات وچ آਉਂدا ہے حضرت مصعب بن عمیر نو جس بندے نے قتل کیتا اونے سمجھیا میں محمد پاک نو قتل کر دتے صلی اللہ علیہ وسلم اونے اعلان کر دتا لوکو میں مسلماناں دے نبی نو مار دتا نعوذ باللہ حضرات صحابہ دے حوصلے شکستہ ہو گئے صحابہ ڈگدے پھردے نے آقا تو بعد زندہ رہ کے اثر کرنا کیے حضرات گرامی ادھروں حضرت جناب مولا علی تے بی بی فاطمہ آ گئے بی بی فاطمہ سرکار دی چہرے تے اپنا چہرہ رکھ دیاں نے حضور دے زخم نو صاف کر دیاں نے مولا علی ڈھال وچ پانی لے کے آ گئے سرکار دے منہ دے قریب کیتا فرمایا اس پانی دی بو بدل گئی ہے میں یہ پانی نہیں پینا سرکار دا زخم اس پانی نال دھوتا گیا بی بی فاطمہ نے چٹائی جلا کے رات حضور دے زخم دے اندر بھری حضور نو تسکین ملے گی حضرات گرامی سرکار جدوں اٹھے نا تے ادھروں ابئی بن خلف ایک گھوڑے تے چڑھ کے آندا سی جدوں ملدا سی نا حضور نوں تے کہندا سی محمد میں تینوں قتل کرنا ہے ایک گھوڑا میں اسی تو عمدہ چارہ کھلا کھلا کے پال رہا ہاں ایدے تے چڑھ کے میں تینوں قتل کرنا ہے تے سرکار نے جدوں اونوں ویکھنا سرکار نے مسکرا کے پتہ کی کہنا سرکار نے فرمانا بدبختہ تو نہیں تینوں میں قتل کرنا ہے تو نہیں تو تے میرا وال بھی ونگا نہیں کر سکدا میں تینوں قتل کرنا ہے سیرت ابن ہشام وچ موجود ہے اچانک گھوڑے تے سوار ہو کے سرکار کے سامنے آ گیا نبی کریم علیہ الصلوۃ والسلام نقاہت کے باوجود اٹھے حضور نے اپنی شمشیر کی نوک پس دو اگلا حصہ نوک ایتھے کر کے گلے دے وچ چبو دتی ماڑی چریٹ آئی تے گدھیاں دی طرح ٹکار دا چیخدا واپس ہویا جا کے اپنی قوم نو کہندا لوگو میں مر گیا جے لوگ انہاں وفاق تے کہندے نے ابئی بن خلف جوان جہان بن کی پیا کہنا تو مر کیویں جائے گا یہ تے اینی جی خراش لگی ہے او اگوں لوگ تے کہندے تسی جان دے نہیں کہ خراش کنے لائی ہے کسے نو ماریا ابو بکر نے کسے نو ماریا عمر نے کسے نو ماریا عثمان نے کسے نو ماریا حیدر کرار نے کسے نو ماریا طلحہ نے کسے نو ماریا زبیر نے کسے نو ماریا ابو عبیدہ نے کسے نو ماریا عبد الرحمن نے کسے نو ماریا سعد نے کسے نو ماریا سعید نے اوے کسے نو ماریا حبشی بلال نے مینوں ماریا آمنہ میں نہیں جے بچنا میں نہیں جے بچنا لوگ کہندے نے او ہوش کر او بے ایمانہ ایڈا کڑیاں جوان ہو کے دل چھوڑی جانا ہے او پتہ ہے چند اندر آیا ہے حوصلہ پر تو کیوں نہیں بچنا تے اینی خراش ہے اگوں ٹکار کے کہندا ہے میں نہیں جے بچنا کیونکہ محمد جتھے ملدا سی کہندا سی تو میرے ہتھوں مرنا ہے تے دنیا جان دی ہے محمد دی گل جھوٹھی نہیں جے ہوندے
مصطفیٰ دی گل جھوٹی نہیں جے ہوندی اے خراش دی گل کردے ہونا اگر محمد میرے تے ٹھوک بھی دیندا مینوں تاں وی یقین سی اج بھی دنیا تے نہیں رہنا علی وردان حضرات صحابہ دے حوصلے پست ہو گئے کہ سرکار شہید ہو گئے نے کافراں نے تانے مارنے شروع کیتے کافر کہندے نے او جدے آسرے تے آئے سو او تے گیا ہن آ جاؤ ساڈی جماعت وچ واپس آ جاؤ مکے والیاں نال رل جاؤ اللہ نے فرمایا جبریل قرآن دیاں آیتاں لے جا چوتھا پارہ سورہ آل عمران آیت نمبر 139 تے 140 آ گئی ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین ٹائم میرا اوور ہو گیا اجازت دیو تے عنوان مکمل کر لئیے ساریاں دی اجازت ہے اگر کوئی بندہ چاہتا ہے کہ تقریر ایتھے ختم ہو جائے تو اٹھ کے ایک باری کہہ سکتا ہے میں تقریر 1 منٹ بھی اگے نہیں کھڑا گا ہن دسو جے تقریر اگے جاری رکھنی چاہیے تے پھر ماشاءاللہ کہہ دے حضرات اللہ ارشاد فرماندا ہے ایمان والیو سست نہ پیو ولا تحزنوا او غم نہ کریو وانتم الاعلون ان کنتم مؤمنین اگر اپنے ایمان وچ راسخ جے ساڈا تواڈے نال وعدہ ہے کامیابیاں تواڈے ہی قدم بوس ہون گیاں ان یمسسکم قرح فقد مس القوم قرح مثلہ ایس زخم تو گھبرائیو نا جڑا جنگ احد وچ تانوں لگا ہے ویکھو نا میدان بدر وچ کافراں نوں وی تے چرکا لگا سی نا انہاں دے وی تے اتنے سارے بندے تساں مارے سن وتلک الایام نداولھا بین الناس اساں لوکاں وچ دناں نوں پھیر دے رہنے ہاں کدی دے دن وڈے کدی دیاں راتاں کدی خوشیاں کدی دکھ کدی سکھ کدی دکھ حضرات ولیعلم اللہ الذین آمنوا ویتخذ منکم شہداء اللہ فرماندا ہے اللہ ایک کام اس واسطے کراوندا ہے تاکہ جانچ ہو سکے تواڈے چوں ایمان وچ پختہ کون کون ہے اور اس واسطے تانوں یہ نقصان دتا ہے تاکہ تواڈے وچوں لوکاں نوں جام شہادت نوش کرن دا موقع مل سکے حضرات کافراں نے تانا ماریا سی نا کہ ساڈے وقت آ جاؤ محمد چلا گیا صلی اللہ علیہ وسلم اللہ نے قرآن دی آیت اتاری چوتھا پارہ سورہ آل عمران آیت نمبر 144 یعنی 144 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین خلاصہ پڑھن لگا وا اللہ فرماندا ہے محمد عربی میرے رسول نے جس طرح پچھلے انبیاء کرام وفات پاندے رہے نے مصطفیٰ نے بھی وفات پانا ہے میرا محبوب اگر میدان جنگ دے اندر شہید ہو جائے یا وفات پا جائے تو پھر قتل او قتل انقلبتم علی اعقابکم کیا تسی اپنی ہڈیاں تے واپس پھر جاؤ گے ومن ينقلب علی عقبیہ جڑا بندہ اپنی ہڈیاں تے واپس پھر جائے فلن یضر اللہ شیئا اللہ کا کچھ نہیں نکال سکتا سنجزی اللہ الشاکرین اللہ تعالی جلد ہی شکر گزار بندیاں نے جزا دین والا دے حضرات گرامی نبی کریم علیہ السلام آپ دی شہادت دی جدوں خبر اڑی لوکاں دے حوصلے پست ہو گئے پھر ایک صحابی نے حضور دا دیدار کیتا انہیں جا کے پورے مجمع وچ پورے میدان احد وچ اعلان کر دیتا سرکار حیات نے میں اپنی اکھاں نال زیارت کر کے آیا لوکاں نوں مسلماناں نوں ایک نہیں روح رواں مل گئی صحابہ دل کھول کے لڑے مشرکاں نوں دوڑنا پے گیا حضرات گرامی اللہ نے امداد واسطے فرشتیاں نے نازل فرما دیتا صحیح بخاری شریف کتاب المغازی وچوں حدیث پڑھ کے سنائے لگا عن عبد اللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبي صلی اللہ علیہ وسلم یوم احد هذا جبریل الامین علیہ السلام آخذ برأس فرسه علیہ اداة الحرب او كما قال علیہ السلام
حضرت عبداللہ ابن عباس کہتے ہیں نبیاں کے سردار نے یوم احد میں فرمایا اے جبریل جے انہیں جنگی لباس پایا ہوا جے تے اپنے ہاتھی چ اپنے گھوڑے دیاں واگاں پھڑیاں ہوئیاں، بلکہ اسی بخاری شریف دے اسی چیپٹر وچ حدیث موجود ہے ان سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم احد ومعه رجلان یقاتلان عنہ علیہما ثیاب بید کاشد القتال ما رأیتهما قبل ولا بعد کما قال۔ حضرت سعد بن ابی وقاص کہنے خلاصہ میں سرکار دے ارد گرد میدان احد وچ دو بندے ویکھے چٹے کپڑے ڈاڈا پہ لڑدے نے کہ ما رأیتهما قبل ولا بعد، اللہ دی قسم میں انہاں نوں نہ کدی پہلے ویکھیا سی نہ جنگ احد تو بعد ویکھیا۔ شارحین حدیث کہندے نے سعد بن ابی وقاص ویکھدے وی کتوں اے کیڑا کوئی انسان سن، ایک جبرائیل سی دوجا میکائیل سی۔ حضرات گرامی اللہ دی امداد آ گئی اور اللہ کریم جل شانہ دے فضل نال اللہ کریم جل شانہ نے ہری ہوئی جنگ مسلمانوں نو جتا دیتی۔ میں یہ لفظ کیوں بولے نے اگے جا کے دسنا وا۔ حضرات 70 آدمی حضور دے غلاماں وچوں شہادت دا جام نوش کر گئے، جنہاں وچوں 64 صحابہ انصار وچوں سن اور 6 صحابہ مہاجرین وچوں سن اور 23 عدد حضور دے دشمن اللہ دے اعداء کفار و مشرکین وچوں 23 عدد بدماش مسلمانوں نے قتل کیتے۔ حضرات میں اس تو فتح دے لفظ بولے نے قاضی اعجاز مالکی اندلسی رحمہ اللہ اپنی مشہور کتاب الشفاء بتعریف حقوق المصطفیٰ وچ فتوی دیندے نے، کہندے نے جڑا بندہ توہین دا ارادہ لے کے آکھے حضور نو شکست ہوئی وہ بندہ کافر بھی ہے تے واجب القتل بھی ہے، اودوں تک جدوں تک توبہ کر کے دوبارہ مسلمان نہ ہو جاوے۔ لہذا یہ نہیں کیا جا سکتا کہ حضور ہار گئے، کیونکہ وللہ العزہ ولرسولہ وللمؤمنین، عزت ہے اللہ واسطے وے او دی رسول واسطے وے اللہ رسول دے غلام مومنین واسطے۔ حضرات گرامی شہدائے احد جنہاں نے احد دے میدان وچ جام شہادت نوش کیتا، اللہ دے ہاں انہاں دا مقام کی تھک تے نہیں گئے جناب۔ دو گلاں پڑھنیاں نے، ایک قرآن وچوں ایک حضور دی زبان وچوں نکلیا ہویا فرمان سنانا اجازت ہے؟ مل کے بولو سبحان اللہ۔ حضرات ترمذی شریف وچ موجود ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے حضرت جابر بن عبداللہ آ گئے۔ حضرت جابر کے والد گرامی جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ یہ جنگ احد وچ قربان ہو گئے، شہید ہو گئے۔ سرکار نے فرمایا جابر آقا حکم فرمایا تیرے باپ دی شان تینوں اسی اپنی زبان چوں نہ سنائیے۔ عرض کیتا آقا سناؤ، کیونکہ چنگے پتر اپنے باپ دی تعریف سن کے خوش ہوندے نے، کئی بدبخت پتر ہوندے نے باپ دی چگلی ہو رہی ہوندی ہے تو خوش ہوندے نے وہ ساڈا بابا انج دا ہی ہے، لکھ دی لعنت تیرے تے۔ اپنے باپ دی عزت کریا کر اور ایسے کام کریا کر تیرے باپ دی عزت بنے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جابر میں تیرے باپ دی شان تینوں سنانا چاہنا وا، آقا حکم ہوئے۔ فرمایا ہر شہید نال اللہ نے بلا دل حجاب گفتگو کی ہے، پر تیرے باپ عبداللہ نال اللہ نے بلا حجاب گفتگو کی ہے۔ آقا کی گلہ ہویاں عبد تے معبود ساجد تے مسجود اندر، نبی کریم علیہ السلام نے فرمایا تیرا باپ جدوں نثار ہو کے پہنچیا اللہ دے دربار اندر، رب کریم نے بلا حجاب فرمایا اے میرے بندے میرے یار دی عزت تو قربان ہو کے آن والے آ، دس تینوں کی دئیے جو منگیں گا اسا تینوں دے دیواں گے۔ سرکار پھر میرے بابا نے کی منگیا سنی، سرکار مسکرا کے کہتے ہیں تیرے باپ نے سر سجدے وچ رکھ کے عرض کیتا مولا میں کچھ نہ منگدا کیونکہ تو بنا منگے سارا کچھ دے چھڑیا ہے، لیکن اگر کچھ دینا ہی چاہنا ہے ایک باری زندگی پھر دے دے، تیرے یار کے قدماں تو قربان ہو کے دوبارہ آ جا، تیرے یار دی ناموس تو صدقے ہو کے پیالہ شہادت پی کے پھر آ جاواں۔ رب کریم دا کرم مسکرا پیا، فرمایا اسی زندگی کو واری دینے دوبارہ دنیا وچ نہیں بھیجنا۔ حضرت جابر بن عبداللہ دے باپ نے سرکار فرماندے نے عرض کیتا مولا پھر جڑے ساڈے تو پیچھے نے انہاں نوں ساڈیاں شاناں ہی سنا دے۔ فرمایا جابر تیرے باپ دے کہن تے اللہ کریم نے
قرآن دیاں آیتاں دے کے بھیجی آئی جے اجازت دیو تے قرآن دیاں او آیتاں جڑیاں سرکار نے اپنے صحابہ نو پڑھ کے سنائیاں میں بھی پڑھ کے سنا رہا ہوں اللہ دا قرآن چوتھا پارہ سورہ آل عمران آیت نمبر 169 170 اور 171 اعلان خدا بندی والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم يرزقون فرحین بما آتاهم اللہ من فضله ويستبشرون بالذین لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين حضرات وقت میرا کافی ہوتے ہو گیا خلاصہ سنانے لگا اللہ فرماتا ہے لوگوں جڑے بندے ساڈے رستے وچ شہید ہو گئے نے انہاں لوکاں نوں مردہ کہنا تے خدا سمجھنا بھی نہیں جے انہاں لوکاں دی شان اے بل احیاء عند ربهم یہ اپنے رب دے ہاں زندہ نے یرزقون انہاں رزق دتا جاندا ہے ویستبشرون فرحین بما آتاهم اللہ من فضله اللہ دے عطا کیتے ہوئے فضل تے فرحان تے شادمان مسرور نے شادمان نے اور یہ خوشیاں منانے نے اور استقبال کر رہے نے استقبال دیاں تیاریاں کر رہے نے انہاں لوکاں واسطے جڑے انہاں تو بعد شہید ہو کے انہاں تک پہنچن گے انہاں نوں کوئی خوف بھی نہیں حزن بھی نہیں ملال بھی نہیں افسردگی بھی نہیں غم بھی لاحق نہیں اللہ فرماتا ہے یستبشرون بنعمت من اللہ وفضل فرحان تے شادمان نے اللہ دے انعام اور فضل پہ اللہ مومنہ کا اجر ضائع نہیں کرتا لو حضرات میں آخری حدیث پیش کرنے لگا کہ تقریر میں مکانے لگا اے دیسی اللہ دی نظر ربو پنجب دے اندر شہداء احد کا مقام آؤ اے بھی دساں مصطفیٰ دی نگاہ رسالت وچ احد دے شہیداں دا مقام کی ہے اے جڑی حدیث مبارکہ پڑھ کے سنان لگا صحیح بخاری شریف قدیمی کتب خانہ کراچی تو دو جہازی سائز دیاں جلداں وچ چھپی ہوئی تھی جلد نمبر 2 صفحہ نمبر 578 ان عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ قال صلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی قتل احد بعد 8 سنین كالمبدئ للاموات والاحیاء ثم طلع المنبر فقال إني بين أيديكم فرد وأنا عليكم شهيد وإن موئدكم الحوض وإني لأنظر إليه من مقامي هذا وإني لست أخشى عليكم أن تشركوا ولكني أخشى عليكم الدنيا أن تنافسوها قال آخر نظرة فنظرتها إلى رسول الله أو كما جنہ دی نظر وچ خرابی ہے تباہ دے با وصف میں پچھلے جمعے دی کسر کٹ دیتی ہے صرف او بول کے کہہ دیں سبحان اللہ حضرات گرامی نبیاں دے سردار دا پیارا غلام عقبہ بن عامر کہہ لے سرکار دو عالم علیہ السلام نے 8 سال تو بعد میدان احد وچ جا کے احد دے شہداء تے نماز جنازہ پڑھی اور شارحین حدیث کہندے نے ایس حدیث پاک وچ صلاح تو مراد نماز جنازہ نہیں بلکہ دعائے یعنی سرکار میدان احد وچ گئے احد دے شہداء واسطے بلندی درجات دی دعا کیتی بلکہ امام ابن ابی شیبہ کہندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم 1 سال نہیں گئے ہر سال میدان احد جاندے سن احد دے شہیداں واسطے دعائے بخشش و مغفرت اور دعائے بلندی درجات فرماندے سن حضرات سرکار دو عالم علیہ السلام نے نماز جنازہ پڑھی اور دعا منگی تو پھر کیا کہ سمت علی المنبر منبر دے اٹھے تشریف فرما ہو کے سرکار نے باز کیتا فرمایا انی بین ایدیکم فرطن صحابہ میں توڑے درمیان فرطنا توڑا پیش روما وانا علیکم
علیکم شہید اور میں تواڈا گواہ ہاں فرمایا میں تواڈے اوتے گواہ ہاں وان موعدکم الحوض اور تواڈی میری ملاقات دا مقام حوض کوثر ہے انی لانظر الیہ من مقامی ھذا اگرچہ میں میدان احد دی زمین تے کھلوتا وا پر ایتھے کھلوتیاں میں حوض کوثر نو دیکھ لیا حضرات گرامی بخاری دی حدیث نو بنیاد بنا کے ہاشمی نو کہن دے ہو جیڑا نبی میدان احد دی سرزمین تے کھلو کے اور ستا آسمانہ تو پار حوض کوثر نو دیکھ سکدا ہے گنبد خضرا وچ لیٹ کے توبہ ٹیک سنگ دے اپنے انہاں دیوانیاں نو بھی دیکھ سکدا ہے فرمایا لوگو انی لست اخشى علیکم ان تشرکوا میں یہ ڈر نہیں کہ تسی میرے تو بعد شرک وچ مبتلا ہو جاؤ گے بلکہ اخشى علیکم الدنیا ان تنافسوها پر مینوں ڈر وی تسی میرے تو بعد دنیا داری وچ مبتلا ہو جاؤ گے دنیا ول ترغیب اور رغبت کھاؤ گے فرمایا صحابہ دنیا داری دا خوف ہے شرک دا خوف نہیں جڑے مولوی ہر ویلے حضور دی امت تے شرک دے فتوی لاؤندے رہندے نے انہاں نوں یہ حدیث تو سبق حاصل کرنا چاہیے عقبہ بن عامر کہندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اے ظاہری طور تے آخری دیدار سی اس تو بعد میں حضور نو نہیں تکیا حضرات شہدائے احد دی شہادت دا صدقہ اللہ پاک ساڈے وطن عزیز اسلامی جمہوریہ پاکستان دے حالات اور معاملات پہ اپنا خصوصی لطف و کرم فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین